لا الہ الا هو علیہ توکلت وهو رب العرش العظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان واسطے، بے شمار انگنت درود و سلام سید الاولین والآخرین دا دن اللہ سبحانہ نے اس کائنات دے اندر اپنا آخری پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے پیدا فرمایا۔ سارے نبی آپ آئے نے، سارے نبی نے خود آئے نے، لیکن آمنہ دے لال نو اللہ پاک نے اتنی شان عطا فرمائی ہے کہ میرے مصطفیٰ واسطے نبی تو آوا کرتے رہے، نبی۔ اور کتنے لکھے آپ قرآن سن لو، اللہ فرماتے ہیں وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أَنْتَ السَّمِيعُ الْعَلِيمُ رَبَّنَا وَاجْعَلْنَا مُسْلِمَيْنِ لَكَ وَمِنْ ذُرِّيَّتِنَا أُمَّةً مُسْلِمَةً لَكَ وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ۔ دو پیغمبر نبی بھی بڑے جلیل القدر، ایک حضرت ابراہیم علیہ السلام، ایک جناب اسماعیل علیہ السلام، دونوں باپ بیٹیاں نے اللہ پاک دا بہت بڑا عالی شان ایک گھر بنا دیتا۔ جس ویلے گھر بن گیا، دونوں باپ بیٹیاں نے اللہ پاک دے سامنے دعاواں کرنیاں شروع کر دیتیاں، ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ وَيُزَکِّیہم إِنَّکَ أَنْتَ الْعَزِیزُ الْحَکِیم۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ کے دعا پہ کرتے رہے، یا اللہ آ مسجد میں بنا دیتی ہے، ایتھے امام دی لوڑ ہے، اللہ سونے مدرسہ میں بنا دیتا ہے، ایتھے مدرس دی لوڑ ہے، اللہ سونے جہو جا میں تیرا گھر بنایا ہے، تیری مسجد بنائی ہے، پوری زمین اتے اے دے نال دی مسجد کوئی نہیں، تے جڑا ایتھے امام تے استاد ہوے او دے نال دا استاد بھی کوئی نہ ہوے۔ کیوں جی بیت اللہ دی شان اچھی ہے نا۔ تواڈے پونی کی موڑ اینا نہ پونی کی نا، میں آج بزرگاں کو پوچھتا پتہ نہیں پونی کے نو کیوں آندے نے، پر دسیا نہیں انہاں، شاید کسی بابے نو پتا ہوئے بھی پونی کے کیوں آندے نے۔ ساڈا جڑا ٹھینگ موڑ ہے نا، ٹھینگ موڑ دا نام پہلا سی رسول پورا، تے ٹھینگا کھتری بے ایمان آیا تے اونے نا اپنے نام تے ٹھینگ موڑ رکھوا لیا۔ سانو اللہ نے توفیق دیتی، اسی دا نام رکھا الہ آباد۔ اے تواڈے پونی کے وچ نا ایک نماز پڑھیے کلیاں تے ایک دیاں 10 ملن گیاں، تے جے جماعت پڑھیے تے 27، تے جے مسواک کر کے پڑھیے تے پھر ایک دیاں 70۔ آج نہیں مسواک ہے نا ایڈی کو لکڑ، اے 27 تو 70 بنا دیجئے، 27 70۔ تے جے مدینے جا کے نماز پڑھیے تے صحیح بخاری چ لکھے ہیں مسجد نبی چ نماز ایک پڑھیے نا تے ایک نماز دی 1000 ملدی، ابن ماجہ چ لکھے ایک دی 50,000 ملدی، تے جے بیت اللہ چ پڑھیے نا ایک نماز کلا بندہ پڑھے تے اللہ جاندا ہے ایک نماز دی 1,00,000 ملدی، تے جے جماعت نال پڑھیے تے 27 لاکھ۔ جماعت نال پڑھو نا بیت اللہ چ 27 لاکھ۔ جے حاجی نمازی اوتھے جا کے جماعت نال پڑھن تے پڑھ سکدے نے کہ نہیں؟ یہ نہ کرو اتنے کماد چڑھنا ہوتا ہے، نماز ہی پڑھنی ہوتی نا، پر کئی اتنے بھی نماز نہیں پڑھتے۔
جے جماعتاں پڑھن پنجوں نمازاں تے اللہ جاندا جے نبی پاک دے فرمان دے مطابق جیڑا بندہ روزانہ دی بیت اللہ چ پنجوں نمازاں با جماعت ادا کردا ہے او دے نامہ اعمال چ روزانہ دی 1 کروڑ تے 35 لاکھ نماز درج کیتی جاندی جے. اس واسطے تے بابا جی سمسام تڑپ گئے نا, فرماندے نے اللہ مدت ہو گئی ہے عاشق دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا, تیرے گھر دے دوالے نس نس کے اللہ فیریاں پان نو جی کردا, تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں, تیرے در وچ رکھ رکھ سر ویکھاں, جتے ایک نماز دی لکھ ملدی اوتے عمراں لنگان نو جی کردا. لکھاں پاپ کما بیٹھا میں حج کر کے شرمندہ ہاں مندڑے چج کر کے, پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کردا. جدوں بابا جی نہیں گئے سی ادوں ایویں دعاواں, جدوں چلے گئے پھر اللہ دا شکریہ ایویں ادا کردے نے, اللہ مالکا لکھ لکھ شکر تیرا جوگی سانگ دیاں سدراں اتار لیاں, تیرے گھر دے دوالے بھج بھج کے طواف دیاں موجاں مار لیاں, تیرا گھر بھی ڈٹھا تیرا در بھی ڈٹھا, تیرے در وچ رکھ رکھ سر بھی ڈٹھا, جتھے ایک نماز دی لکھ ملدی اوتے سینکڑے نمازاں گزار لیاں. اللہ ہر مسلمان کو اپنے گھر دی زیارت نصیب فرمائے. تینوں میں آخیا سی میری اکھ نوں تکلیف ہے تو پھر لائٹ بار بار مارنا میں بند کروا دیاں گا, تینوں سیر تے کر لٹ. اللہ کو پائی لا کے بھی انہاں وکھرا ہی تماشا بنا چھڈیا. تے مولانا شمشان مرحوم نے تقریباً 45 کو راج کرنے واسطے گئے, 45 غریبڑا جا بندہ جو رب سد لے, تو جدو آخری بار گئے نا تے اج کر کے بیت اللہ دے سامنے کھڑے تے اپنے دل دی پڑاس کڈن ڈے, پتہ کی فرماندے نے اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا, کیونکہ دل دے کرایہ تو ودی جاندے نے نا, بندہ کمیٹی پاوندا بھی عمرہ کر جاواں گا کوئی عمرے دے ویلے ہور 10,000 ودیا ہوندا. اے اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا, بڈھا بدن ہویا کمایا نہیں جانا, جہازاں دا خرچہ بنایا نہیں جانا, پر چھندا دل وی تے میتھوں منایا نہیں جانا. اے جدوں ویندا اے کر دے اج دی تیاری, اگوں کھمب لواں کس دے تے ماراں اڈاری, اے نوریج مکے مدینے دی بھاری ولاواں کیویں ولایا نہیں جانا, تو آپے ہی اہدے تے احسان کر دے, اہدے مکے رہن دے سامان کر دے, حکومت رعایا نو فرمان کر دے, اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا. اللہ شاید ہن میتھوں آیا نہیں جانا, پر چندہ دل وی تے میتھوں منایا نہیں جانا. بنان والے بیت اللہ حضرت ابراہیم خلیل اللہ, مستری ابراہیم خلیل اللہ, تے اٹا روڑے پڑھان والے حضرت ذبیح اللہ, تے بنا کی رہنے بیت اللہ. بیت اللہ بن گیا اور دوویں پیو پتر ایڈی چوٹی دا دور لا کے رب کو منگ دے کی پینے, منگ دے پینے رسول اللہ. اللہ سونے او پیغمبر جدا نام نامی ہے محمد صلی اللہ علیہ وسلم, وہ آنا چاہیے تے مکے اندر آنا چاہیے. آپ فرماندے نے آنا
دعوت ابی ابراہیم، میں اپنے باپ حضرت ابراہیم دی دعا ہاں۔ جناب عیسیٰ علیہ السلام دنیا تے آئے، بنی اسرائیلیاں دا مجمع کٹھا کر لیا تے کی کہندے نے وعد پہ کردے نے، عیسیٰ پیغمبر تبلیغ پہ کردے نے تے کی آندے نے قرآن سنیا جے۔ اللہ فرماندے نے اذ قال عیسیٰ ابن مریم یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ عیسیٰ نبی فرماندے نے لوگوں میں چلیا جے میرے تو بعد ایک نبی آن والا ہے جدا نام احمد ہے، اللہ پاک نے مینوں بھیجیا اس واسطے جا میرے محمد دیاں دنیا نو خوشخبریاں دے کے آؤ۔ بڑے افسران آوے نا تے پہلا چھوٹے چھوٹے افسران دے، رحمت دی موسلادھار بارش پینی ہوئے تے پہلا چھوٹیاں کڑیاں آدی، چلدیاں وہ بھی ویلے آئے، دنیا اتوں اسلام دا نام ہی ختم ہو گیا، ہر پاسے جاہلیت ہی جاہلیت، اندھیر نگری مچی ہوئی ہے، غریباں دا کوئی پرسان حال نہیں، مسافراں لوگ لٹ کے کھا جاندے سن، پیو نے مر جانا، پتر نے سوتیلی ماں دے نال نکاح کر لینا، جم دیاں تیاں نو ٹوئے کھٹ کے جو دیاں دے اتے مٹی پا دینی، جڑے کرانے جم دیاں تیاں نو ٹویاں چ دب دیندے سن، لوگ سمجھدے سن اینا ورگا خاندانی بندہ ہی کوئی نہیں، عورت دا خامن فوت ہو جانا اینو منحوس سمجھدے سن، ایک ایک عورت کئیاں بندیاں نال نکاح کر چھڑ دی سی، بغیرتی دا حال سی، کئیاں بیبیاں نے اپنے دروازیاں تے خاص قسم دیا چنڈیاں لائیاں ہوئی سن جنہ دا مانا اے سی اے بغیرتاں دا کر ایتھے چکلا کھلیا ہے، جڑا مرضی آوے جو مرضی کر کے چلا جائے، کوئی پوچھن والا نہیں۔ بی بی دے ہاں بچہ پیدا ہوندا سی او 10 بندیاں نوں جنہ نال ملی ہوندی سی، جے بی بی انہاں نوں پیغام کل کے بلا لیندی سی انہاں نوں مجبورن آنا پیندا سی، اے بی بی انہاں چوں ویکھ کے جدے نامے مرضی بچہ مار دیندی سی۔ اے حالات سن، اسلام دا نام بھی دنیا تے کوئی نہیں سی۔ اللہ پاک فرماندے نے لقد من اللہ اذ بعث فیہم رسولا من انفسہم، ساڈی رحمت دا دریا جوش دے اندر آ گیا۔ اللہ پاک فرماندے نے میں مومناں تے احسان فرما کے کرم کر کے ساری دنیا دا سردار پیغمبر محمد پیدا فرما دیتا صلی اللہ علیہ وسلم، تے کڈی شان نال آئے، نبی پاک اجے آئے نہیں، اللہ نے مکے دی شان پہلا ہی بخا دی۔ اج میں بش ہے نا امریکہ دا، ایویں یمن چ چوڑا سی او دا نام سی ابرہ، او یمن دا گورنر سی، انہیں ویکھیا نا لوگ یمن چو مکے دی حج کرن جاندے نے، انہیں سنا شہر چ ایک گرجا تعمیر کیتا، ایک کلیسا بنایا، بڑیاں ٹائلاں وچ لائیاں، ہیرے موتی لال جڑے وچ بڑا قیمتی، اعلان کیتا کہ لوگوں جڑا مکے بیت اللہ ہے نا وہ سادیاں اٹاں دا بنیا ہے تے مکے بیت اللہ دی حج کرن لی نہ جاؤ، بلکہ جڑا میں آ گرجا بنا دیتا ہے نا، کلیسا بنا دیتا ہے، اے دا ہی حج کر لیا کرو۔ تو جی مکے تو بغیر کتے حج ہو سکتی؟ اللہ دی قسم حج ہوں تے مکے ہی ہوں، طواف ہوں تے بیت اللہ دا ہی ہوں، اور کسی جگہ طواف جائز ہی نہیں، جے کو کرے گا تے مرے گا جہنم میں سڑے گا۔ اللہ اپنے کر دے طواف نصیب فرمائے۔ ادوں دیکھ مسلمان نو غیرت آئی، نام نہاد مسلمان نو، انہیں دے گرجے چ جا کے گندگی مل دیتی، لیٹرین کر دیتی، اینو بڑا غصہ آیا۔ اس بے ایمان نے محرم دے مہینے چ فوجاں چڑھا دیتیاں، 60,000 دی فوج لے لی، ہاتھیاں دا لشکر لے کے آندا میں بیت اللہ نو سنگل پا کے بیت اللہ نو جڑاں تو کھیڑ کے رکھ دیاں گا۔ اے بدماش لٹاں لٹدا ہویا، ڈاکے ماردا ہویا، مکہ مکرمہ دی سرزمین چ پہنچ گیا۔ حاجیاں نو پتہ ہے مینا تے مزدلفے دے درمیان چ ایک وادی ہے، اس وادی دا نام ہے وادی محصر یا محسب،
اوتھے لیا کے اپنی فوج بٹھا دیتی مکے پیغام کلیا اوے مکے والے ہو لڑنا جے تے لڑ لو میں تاں بیت اللہ دی اٹ نال اٹ وجان لی آیا واں مکے والے سارے مشرک اے بزدل تے ڈرپوک نس گئے پہاڑیاں تے چڑھ گئے نبی علیہ السلام دے دادا جی سردار عبد المطلب اے گئے ابر کافر تے بڑا روب پہ گیا بڑی باروب شخصیت سی ابرا کافر بے ایمان آندا ہے سردار جی کیویں آئے ہو سردار عبد المطلب فرماندے نے اوے ابریا میرے 200 اونٹ تیری پولیس نے پکڑے نے میں انہاں نو چھڑان واسطے آیا ہاں ابرا بے ایمان کہندا ہے سردار جی تانوں اپنے اونٹاں دی فکر پے گئی ہے میں اللہ دے گھر نو ٹان نہیں آیا تینوں بیت اللہ دی کوئی فکر نہیں میں تو بیت اللہ گران آیا تو سردار عبد المطلب نے بڑی پیاری بات کی تھی پتا کی کہی دے اینج کر کے بیت اللہ والے اشارہ کر کے نا آندے نے اس گھر دا ہے خود مالک مولا انہاں مسجداں دا مالک کون ہے کون ہے مسجداں دا مالک مولوی لیاقت دا نہیں مالک مولوی تے بیچارے شاہی کو جنوں مرضی جڑا مرضی آوے باہوں پھڑ کے باہر کڈ دے بلکہ الٹا رواج جنوں بیوی کرو دبایا نا وہ آ کے مولوی تے روپ پاندا ہے اے جھاڑو نہیں پھیرے گا مسیت تے بندہ پوچھے بھی تو سائی ہے تو نہیں پھیر سکنے کہ مولوی نے تو کمی رکھے اور جیڑا بھی اللہ دے کرن پیار کرے گا قیامت رب دے سائے تھلے کھڑا ہوئے گا رب دے سائے میرے منہ ہی نکل گیا رب دے سائے تھلے تے اونج حدیث دے معنی بھی جی صحیح بخاری دی حدیث ہے امام بخاری نے 4 بار حدیث جلدی بخاری چ آکھیا کہ سبعۃ یذلھم اللہ فی ظلہ 7 قسم دے بندے ایسے نے جنہاں نو قیامت والے اللہ اپنا سایہ نصیب فرما دیں گے فی ظلہ دا معنی اپنا سایہ پاوے اللہ دے عرش دا سمجھ لو پاوے دی رحمت دا سمجھ لو پاوے دا سایہ جڑا مسیتی آ کے جھاڑو پھیردا ہے نا ہنے کیا لو کتنے بابا بشیر دعا کرو اللہ دی قبر منور فرما دے جڑے مسیتاں نال پیار کرن اللہ جاندا رب نو پیارے بڑے لگدے نبی پاک نے فرمایا اللہ علامہ البانی نے اے حدیث اپنی صحیح چ لیندی اور صحیح قرار دتی نبی پاک نے فرمایا قیامت والے دن اللہ اپنے عرش تے بیٹھے فرمان گے اینا جیرانی اینا جیرانی اینا جیرانی 3 بار اللہ فرمان گے میرے گوانڈی کتنے نے میرے گوانڈی کتنے نے میرے گوانڈی کتنے نے 3 بار فرشتے کہیں گے اللہ سونے تو پاک ہے تیرا گوانڈی کون ہو سکتا ہے اللہ فرمان کے وہ بندے کتنے نے جڑے میری مسجداں دے نال پیار کرتے سن جڑے میرے گھراں نال پیار کرتے سن وہ میرے گوانڈی نے تے سردار عبد المطلب اس واسطے پہ کہندے نے اس گھر دا ہے خود مالک مولا حافظ ناصر سوئی کر جانے کر والا جانے ساڈا دخل نہ کوئی میرے شتر مگا دیو مینو میرے اونٹ مگا دیو مینو آخر سخن سنایا رب دے کر دی کرا حفاظت اے میں نہیں ذمہ چایا گل بڑی پیاری کیتی ہے آندے نے اے کر اللہ دا حرمت والا اے کر اللہ دا حرمت والا تے ابراہیم دا نالے او چاہے تساں ہٹائے چاہے دامن دے کر گالے اونٹاں دا مالک میں ہاں میرے اونٹ مینوں دلوا دیو اس گھر دا مالک اللہ ہے جے اللہ پاک نو اپنے گھر دی لوڑ ہوئی تے آپے ہی حفاظتاں فرما لے گا تے جہاں گھر ہوے پاویں ماڑے تو ماڑا ہوے وہ اپنے گھر نو بچانا جاندا ہے آندا جان دی بادی لا دیاں گا پر ککھاں دی چگی بھی میں ٹہل نہیں دینی تے اللہ تے سارے جہان تو تگڑا
سارے جہان دا داتا ہے اللہ بھلا اپنا گھر کیویں پیا ٹھواندا سی سردار عبد المطلب اپنے اونٹ لے مکے آ گئے آ کے بیت اللہ دی دلید پھڑ لی تے آندے کی نے اور اللہ سونیا اسی تا مانے تو تگڑا ہے ادھر ایک بے ایمان تگڑا آیا بیٹھا ہے وہ آندا میں تیرا گھر کرنا ہے اللہ اسی تے روک نہیں سکدے تو تا بچا ہی سکنا ہے میرے دوستو میرے بزرگوں اللہ پاک نے نکیاں نکیاں چڑیاں نو آرڈر فرما دیتا بھی چڑیو اج میرے گھر نو بچان والا کوئی نہیں تے تسی میدان چ آ جاؤ اے چڑیاں زبانے حال نال کہندیاں نے یا اللہ ساڈے کول تاں اسلحہ کوئی نہیں فوج نال مقابلہ کرا تے اسلحہ تے چاہیدا ہے نا ماشاءاللہ قاری خالد مجاہد صاحب بھی تشریف لایا نے دعا کرو اللہ پاک جوانی چ برکت فرمائے صحت والی لمبی زندگی عطا فرمائے اللہ اپنی حفاظت دے اندر رکھے انہاں دا بیان ہونا بڑا شاندار بیان ہونا ہے پر ہونا میرے تو بعد جدوں میں تہاڈی جان چھڈی نا پھر انہاں دا بیان ہونا ہے ویسے تے کالے ماشاءاللہ بڑے سن انہاں دا پیار یہ تانوں پتہ ہے نا جڑی بعد آن والی ہر چیز ہی افضل ہوندی نبی پاک بعد چاہے سارے نبیوں تو افضل نے بیت اللہ تانوں بعد چ ملیا ہے سارے گھراں تو افضل ہے قرآن ساری کتاباں تو بعد چاہیے ساری کتاباں دی سردار بعد چ آن والی چیز آلہ ہوندی اللہ قاری صاحب دی محبت قبول فرما لے اج دا میں تانوں پروگرام قاری صاحب دی تفیلو ہی دیتا ہے نہیں تے کھڑے میں پوری کی ہونا سی کہ نہیں ہونا اللہ تہاڈی محبت قبول فرمائے اس مسجد نو اللہ قیامت تک آباد فرمائے سردار عبد المطلب نے آ کے بیت اللہ دی دلیل پھڑ لی تے آندے نے اللہ سونیا اپنا کوئی لشکر گھل کے تے اپنا گھر بچا لے اللہ پاک نے نکیاں نکیاں چڑیاں نو آرڈر فرمایا نی چڑیو اج میرے گھر نو بچان والا کوئی نہیں تسی میدان اندر آ جاؤ چڑیاں زبانے حال نال کہندیاں نے اللہ سونیا ساڈے کول تے اسلحہ کوئی نہیں ہتھیار کوئی نہیں ادھر ہاتھی نے اللہ پاک فرماندے نے نی چڑیو نکے نکے پتھر اٹھا لو چھولیاں چھولیاں جڈے پتھر تسی اٹھا لو اللہ سونیا انہاں نکیاں نکیاں پتھراں نال کی بننا ہے اللہ پاک فرماندے نے بنے نہ بنے اے تواڈے وس دی گل نہیں اے نکے نکے پتھر سٹ دینا تہاڈا کام ہے تے بمب بنا دینا میرا کام ہے اے چڑیاں جتے ولو کتاراں بن کے اڈ پیاں سردار عبد المطلب فرماندے نے او چڑیاں جو اڈ پیاں نے اے او جیاں ڈاراں اگے کدی نہیں ویکھیاں ویندیاں ویندیاں اے مناد دے میدان دے اندر پہنچ گئیاں چڑیاں اے جناب محمود نامی ہاتھی اونوں تیار کر کے او دے گل چ سنگل پا کے اے کہندے نے بیت اللہ نو پا کے جڑا تو کھیر دیواں گے ایک بندہ نفیل نامی بندہ انج کر کے تریا گیا ہاتھی دا کن پھڑ کے کہندا ہے ہاتھیا ہوش نال سامنے بیت اللہ کہ ویکھی کتے گستاخ تے بے ادب نہ بن جائیں اے ہاتھی گوڑیاں نو آ دیندا ہے اے سوے مار دے نے برچیاں مار دے نے ہاتھی زبان حال نال کہندا ہے ہن مر جانا منظور ہے پر بیت اللہ والے بری نظر نال ویکھنا منظور نہیں ہن مر جانا منظور ہے اے پیچھے نو لے جان تے ہاتھی تر پوے ادھر لے جان تے تر پوے ادھر لے جان تے تر پوے کعبۃ اللہ والے منہ کرن ہاتھی گوڑیاں نو آ دے اینی دیر نو اللہ پاک دیاں فوجاں وی پہنچ گئیاں ہن غور کریا جے دوستو 2.5-3 من دا بندہ ہے 10 من دا ہاتھی ہے تے جدا مقابلہ ہے او دا کھمبا سمیت وزن ادھ کوفہ ہوے گا اللہ پاک فرماندے نے اے نکا دا پتھر فوجی دے سر چ مارنا تیرا کام ہے فوجی نو وی چیر کے تے ہاتھی نو وی چیر کے رکھ دینا میرے اللہ دا کام ہے الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارۃ من سجیل مولانا نے مانا کیتا ہے آندے نے جے چپ کر رہے تے 100 واری کئی سالی ایداں لگا دینا ہے جدو پوچھن تے آویں تے پل اندر نانی سپنے یاد کرا دینا ہے ابرا کافر جے کعبے نو ٹانے آوے ابابیلاں نو حکم سنا دینا ہے او چنجاں چوں کنکرے کیر دینے تے تو انہاں دے بمب بنا دینا ہے کئیاں نو تے گھروں وٹے وجے نا او جے نکے نکے چھولیاں جڑے پتھر سی نا کئیاں نو تے لگے تے کئی پیراں تھلے آ کے مارے گئے ایویں تھوڑی دیر ابرے دی فوج جہنم وچ ابرا بھی بھج اٹھیا ایک ابابیل نو اللہ نے فرمایا اے دا پیچھا کر یہ نسیا جا رہا اب شے پہنچ گیا اب شے دے بادشاہ کو جا کے نا تے پتہ کی آندا انہیں آخیا سنا بیت اللہ کہاں ہے
ਉਹਨੂੰ ਦੱਸਣ ਦੇ, ਉਹ ਕਹਿੰਦਾ ਬੈਤੁੱਲਾ ਸ਼ਹੀਦ ਕਰ ਰਹੇ ਆ, ਤੇ ਪਤਾ ਕੀ ਆਂਦਾ? ਆਂਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਸ ਤਰਫੋਂ ਆਈਆਂ ਜਾਨਵਰਾਂ ਦੀਆਂ ਡਾਰਾਂ, ਸਾਡਾ ਤੁਖਮ ਉਠਾਉਣ ਕਾਰਨ ਉਹ ਆ ਗਿਆ ਕਈ ਹਜ਼ਾਰਾਂ। ਆਂਦਾ ਪਤਾ ਨਹੀਂ ਐਡੇ ਐਡੇ ਜਾਨਵਰ ਕਿੱਥੋਂ ਆ ਗਿਆ ਸੀ। ਉਹਨਾਂ ਨੇ ਚੰਦ ਮਿੰਟਾਂ ਚ ਇੰਨਾ ਗੜਾ ਵਸਾਇਆ, ਸਾਰਾ ਲਸ਼ਕਰ ਮੱਚ ਗਿਆ, ਮਰ ਗਿਆ ਸਾਰਾ ਲਸ਼ਕਰ। ਮੈਂ ਬਚਿਆ ਵਾਂ ਇੰਜ ਕਰਕੇ ਉਤਾਂ ਵੇਖਦਾ ਇੱਕ ਬਾਬੀਲ ਉੱਤੇ ਉੱਡਿਆ ਆ ਰਿਹਾ ਸੀ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਾਰ ਨਿਸ਼ਾਨਾ ਪਾਕ ਬਣਾ ਕੇ, ਨਿਸ਼ਾਨਾ ਬਣ ਕੇ ਇਸ ਬੇਈਮਾਨ ਨੂੰ ਮਾਰ। ਅਬਾਬੀਲ ਉੱਤੋਂ ਕੈਂਕਰ ਮਾਰਦਾ ਤੇ ਅਬਰਾ ਵੀ ਜਹੰਨਮ ਵਿੱਚ। ਤੇ ਹੋਣੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਬੁਸ਼ ਨਾਲ ਵੀ ਇਹ ਵੇਖ इंशाअल्लाह। ये वाकया होया मुहर्रम विच, अगे आया सफर, सफर तो अगे आया रबीउल अव्वल। इस वाकये तो 55 दिन बाद जेठ महीने की पहली तारीख है, आने वाला जेठ, अज चेते की 28 29 होगी, अगे विसाख, विसाख तो अगे जेठ, जेठ महीने की पहली तारीख है ते अप्रैल महीने की 22 तारीख है। ਹੁਣ ਵੀ ਕਿਹੜਾ ਮਹੀਨਾ ਹੈ? ਅਪ੍ਰੈਲ ਹੀ ਹੈ ਨਾ। ਅਪ੍ਰੈਲ ਦੀ 20 ਜਾਂ 22 ਤਾਰੀਖ ਹੈ ਤੇ ਰਬੀਉਲ ਅਵਲ ਮਹੀਨੇ ਦੀ 9 ਤਾਰੀਖ ਹੈ। 571 ਈਸਵੀ ਹੈ। ਸੁਬਹ ਸੁਬਹ ਦਾ ਟਾਈਮ ਹੈ, ਮੁਰਗਾਂ ਤੇ ਬਾਂਗਾਂ ਦਾ ਵੇਲਾ ਹੈ। ਬਲਕਿ ਕਾਦੀ ਸੁਲੇਮਾਨ ਮਨਸੂਰਪੁਰੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह इन्ना हिसाब ला के दसदे ने कि सुबह के 4 बज के तकरीबन 20 मिनट हो चुके सन। अल्लाह पाक ने इस सुखी सड़ी जमीन नूं भाग लाया, सारी दुनिया के सरदार मुहम्मद पैदा फरमा दिते सल्लल्लाहु अलैहि वसल्लम। बीबी आमना फरमांदियां ने जिहड़ी रात सोने ने आना सी, मैनू इंज लगदा सी जिवें आसमान दे सितारे टुट के मेरे घर अंदर आ जाएंगे। सईदा आमना फरमांदियां ने जदों अल्लाह पाक ने मैनू बेटा दिता, मैं बड़े गौर नाल वेखिया ओहदे जिस्म उत्ते ना तां खून ही लग्या सी ना गिलादत ही लगी सी, बिल्कुल साफ बिल्कुल पाक। अल्लाह दे पाक पैगंबर दे जिस्म उत्ते ना मक्खियां ही बहंदियां सी ना मच्छर ही परेशान करदा सी। माई आमना कहंदियां ने बल्कि आ जिहड़ी नाफ बुरीदा नार सी ये भी पहला ही कट्टी हुई सी, खतना भी पहला होया सी। बाद कहंदे ने खतना दादे ने कीता सी। बाहर कैफ अम्मा जी आमना फरमांदियां ने बिल्कुल साफ ते बिल्कुल पाक। ओ ते नबी एडियां बरकतां वाला सी, एडा बाबरकत पैगंबर सी। अल्लाह पाक ने ओदी हर एक एक चीज दे अंदर बरकत रख छड्डी सी। अब मेरे तुहाडे पसीने तो बो आंदी है ना, अल्लाह दी कसम नबी पाक दे पसीने तो खुशबू आउंदी सी। लोग लभण वाले लभ लैंदे सी कि इधरों मुहम्मद ही गुजर के गए। हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु, उन्हां दी मां दा नाम सी माई उम्मे सुलैम। नबी पाक ना एक दिन दोपहरे उन्हां दे घर गए ते गर्मी दा मौसम सी। अल्लाह दे पैगंबर दे मत्थे ते ना पसीना मोती बन बन के आ रहा सी। तो माई साहबा ने ना इंज करके लकड़ दी डब्बिया लैके ना ते इंज उंगली नाल नबी पाक दा पसीना इकट्ठा करके ना ते डब्बी च बंद कर लिया ते ईद दा दिन हजरत अनस वो पसीना ला के ना खुशबू ला के, यानी कि पसीना नबी पाक दा ला के ना अगों दी लंघे। आप फरमाते ने बेटा अनस गल सुनी यार गल सुनी, आ खुशबू कित्थों ली? कहंदा सोहणिया मेरे वर्गा गरीब बंदा कित्थों खुशबूआं लै सकदा है? ये खुशबू तां कोई नहीं, ये तुहाडा पसीना ही लाया अल्लाह ने खुशबूआं नालों वध के बना छड्डिया। पसीना भी बाबरकत, ओदा थुक भी बाबरकत। एडा बरकत वाला नबी पाक दा थुक जे जाबर दी हांडी च डिगे ना ते 1400 बंदा रोटियां खा जाए, ना रोटियां ही मुकन ना बोटियां ही मुकन। लो जी तुहाडे कोल इत्थे गिलास कोई बंदा थुक सड़ दे ते सच्ची गल करो भी ओहदे पानी पी लोगे और लै जाओ थुक्या ने। बल्कि मैं वेख्या कि परौने आ जान एक गिलास एक पानी देन ते दूजे देंदे धो के देंदे वो पई लग ते भी है ना। आ मुजाहिद में वेख्या इको भांडे सारे खाधी जांदे, यानी कि छन्नी च सालन देन ते धो के गिलास पानी देन धो के पुछना भी क्यों धो के देन, कहते भी बर्तन झूठा हो गया। ते कोई बंदा किसी की झूठी शय इस्तेमाल नहीं करता सिवाय एक चीज दे। एक चीज मैं वेखी कि एक बाबा हुक्के की लड़ी मुंह चुका दूजा भज के पा लेंदा और आंदे भी इस बेईमान की झूठ कोई नहीं, क्योंकि हुक्के की झूठ कोई नहीं। मैं वेख्या नहीं कई बाबे रमाल नाल साफ कर लैन ये लाला लगी हैं। नबी पाक दी थुक
صحابہ زمین پر ہی ڈگن دیں سی باقی آ وال نے جی وال ڈگ پہ پانی ڈول دیں جی پر ڈولو جی وال نکلیا تو صحیح بخاری چ لکھا مائی ام سلمہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دی بیوی مومنہ دی ماں حضرت ام سلمہ بیان کر دیا نے میرے کو نبی پاک دی داڑھی دے چند وال مبارک سن کتے نبی پاک نے کنگھی پھیری ہونی ہے تو مائی صاحبہ دے ہتھے چند وال آ گئے مائی ام سلمہ بیان کر دیا میں وہ جڑے وال سی نا نبی پاک دی داڑھی دے وہ ایک کولی چ بگو کے رکھ دیتے تے میرے کو کوئی نظر بد والا آئے کوئی بخار والا آئے مائی ام سلمہ فرماندیاں نے میں نبی پاک دی داڑھی دیکھ والا والا پانی پلا دیندی میرا اللہ شفاواں عطا فرما دیندا او دے وال بھی با برکت او دا تھک بھی با برکت او دا پسینہ بھی با برکت وہ نبی آپ کیڑا برکت والا ہے سردار عبد المطلب نو کسے دسیا سردار جی مبارکاں ہون جی قادیاں مبارکاں اللہ نے تواڈے موہے بیٹے عبداللہ دے کر چن ورگا بیٹا دیتا ہے سردار عبد المطلب دوڑ کے آئے غور کریں دوستا تمال نہیں پائی چمٹا نہیں بجایا ڈھول نہیں بجایا خسرے نہیں نچائے جناب پگڑے نہیں پائے کی کیتا ہے تاریخ دیا کتاباں کھول کے دیکھ لینا انج کر کے میرے مصطفیٰ نو گودی چک لیں گے تے بیت اللہ چلا جاندے نے دادے نو اینی خوشی ہوئی ہے نبی پاک نو چکیا تے کعبۃ اللہ دعاواں پیاں ہوندیاں نے انج کر کے میرے مصطفیٰ نو بیت اللہ چل جا کے دعاواں پہ کرتے نے تے سونا جا نورانی مکھڑا میرے پاک محمد دا تکی جا رہے نے صلی اللہ علیہ وسلم تے سوچی جا رہے نے اللہ پاک نے ایڈا سونا بیٹا جو دیتا ہے ایڈا نام بھی کچھ سونا ہی ہونا چاہیے سونے دا نام بھی سونا ہی ہونا چاہیے سوچ رہے نے کدی آدھے نے ایڈا نام عبد العزا رکھ دیا عبد الحبر رکھ دیا عبد شمس رکھ دیا کدی کوئی سوچ دینے کدی کوئی سوچ دینے سوچ دیاں بی بی آمنہ کو لے آ جاندے نے آ کے کہندے نے نی آمنہ اللہ پاک نے ایڈا سونا جو بیٹا دیتا ہے ایڈا نام کی تجویز کیتا جے سیدہ آمنہ کہندیاں نے بابا مینوں تے دسن والیاں نے پہلا ہی خواب وچ دس دتا سی بابا جی مینوں تے پہلا ہی دس دتا گیا سی تیرے ورگے تیرے بیٹے ورگا پتر جہان چ کوئی نہیں آمنہ تو ایڈا نام احمد رکھ دیویں دادا کہندا بی بی تو احمد رکھ دے میں محمد رکھ دینا وا صلی اللہ علیہ احمد دا معنی ہے جدی سارے جہان چو بہتی تعریف جڑا سارے جہان چو اللہ دی بہتی تعریف کرے محمد دا معنی ہے سارے جہان چو جدی بہتی تعریف کیتی جائے تو جی ہر جگہ نبی پاک دی تعریف نہیں ہو رہی کتے سیرت دے جلسے ہو رہے ہیں کتے نبی پاک دی شان دے جلسے ہو رہے ہیں کتے نبی پاک دی ولادت دے جلسے ہو کے قاری صاحب اور ہر پاسے نبی پاک دی تعریف اور یارو جڑیاں تعریفاں رب خود کرے بندہ کون کر سکتا ہے جدی تعریف وچ اللہ پاک نے 30 بارے نازل فرما دی 7 دن گزر گئے سردار عبد المطلب نے دعوت کی مکے دے سارے چودھری سدے سارے چودھری مکے دے کٹھے ہوئے غور کریں آجے دوستوں کڈا پیارا موسم ہوئے گا مکہ مکرمہ شہر مکہ مکرمہ محلہ جہاد سردار عبد المطلب دا ڈیرا ایک چودھریاں دی مجلس ایک سردار عبد المطلب دے رشتہ دار سارے کٹھے ہو گئے تے آ کے کہندے نے چودھری صاحب جڑا نواں پرونا آیا ہے او دا نام کی رکھیا جے آن والے بچے دا نام کی رکھیا جے تے شیخ سعید الفت نے بڑی پیاری بات کیتی ہے فرماندے نے محمد دے چاچے تے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے اکٹھے ہو کے دعوت تے بہندے نے سارے نبی جی دے دادا نو کہندے نے سارے جو عبداللہ دی بن نشانی اے آیا جو عبداللہ دی بن نشانی اے آیا کی اس لڑکے دا نام رکھیا رکھایا دادے نے سنیا تے اگوں سنایا میں او دا نام سونا محمد رکھایا صلی اللہ علیہ وسلم انہاں نے پہلا محمد نہ سنیا ہی کوئی نہیں سی مولانا کہندے نے محمد جا سنیا تے پہ گئے پکارے نبی جی دے دادا نو کہندے نے سارے ساڈے نزدیک تام
اے اوکھا جے آئے محمد اے نا کی انوکھا جے آئے اک لگے بابا جی ساڈی تے سمجھ تو ہی باہر ہے تیرا پوتا محمد کیویں ہو سکتا ہے محمد صلی اللہ علیہ وسلم تا وہ ہوندا ہے جدے چ نقص کوئی نہ ہوئے کمزوری کوئی نہ ہوئے جدے علماء نان تیرا پوتا کیویں ہو سکتا ہے مولانا کہندے نے دادے نے سنیا تے اندر صدائے نبی جی نو گودی چک کے لے آئے اللہ کیڑا پیارا سمے تے پتہ کی کہندے نے کہن لگے سب نو اکھیاں تے چکو میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو دعا کرو اللہ خواب چ سانو بھی بخا دے خواب چ نبی پاک دی زیارت ہو سکتی امام بخاری رحمۃ اللہ علیہ نے صحیح بخاری چ باب بنے اور حدیث لیندی من رانی فی المنام فقد رانی ان الشیطان لا يتوسل بی او فی صورتی او کما قال وسلم اللہ دے پاک پیغمبر فرماندے نے جنوں خواب چ نا میری زیارت ہوئی انہوں میری زیارت ہوئے گی اللہ پاک نے میری تصویر اتے انہیں پیرے لا چھڑے نے شیطان میری تصویر بانی نہیں سکتا دعا کرو اللہ اپنے محمد دی زیارت نصیب فرما دے صلی اللہ علیہ وسلم اللہ اور بندہ کوشش کرے نا کہ نبی پاک دی زیارت ہو سکتی درود زیادہ پڑھے درود پاک ہر ویلے پڑھے نبی پاک دی زیارت ہو سکتی تے نواب صدیق حسن رحمت اللہ علیہ نے ایک وظیفہ دسیا کہندے نے جمعرات والی رات یعنی کہ صبح جمعہ المبارک ہوے نا تے جڑی رات پہلی رات اس رات نو بندہ نا صاف ستھرے کپڑے پہن کے اوکے سگڑ دا عادی نہ ہوے کیونکہ بدبو کرو نبی پاک دا فرض 1000 وارا انا اعطینا کل کوثر یعنی کہ پوری صورت 1000 وارا پڑھ کے سو جائے نواب صاحب فرماندے نے اللہ اس بندے نو اپنے محبوب دی زیارت کروا دے اللہ اپنے محبوب دی زیارت کروا دے اللہ دادے نے سنیا تے اندر صدائے نبی جی نو گودی چک کے لے آئے کہن لگے سب نو اکھیاں تے چکو میرے پیارے بچڑے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رج دیاں اکھاں محمد نہ رکھاں تے ہور کی میں رکھاں اے سارے کہن لگے بخاؤ تے سائیں نام حسن محمد دیکھ جا کیتے نظارے حسن محمد دے جا کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپ ہو گئے سارے جدو نبی پاک دا چہرہ انور دیکھیا نام آپ دا چہرہ دیکھیا سارے چودھریاں دے منہ بند ہو گئے سارے چپ کر کے بہ گئے آندھے چودھری واقعی تیرا پوتا ہے نا دے قابل اے دا نام محمد ہی ہوئے صلی اللہ علیہ وسلم ان مکے دا رواج سی لوگ بچیاں نو باہر دیہاتاں دے اندر کھلے ماحول دے اندر پرورش کرواندے سن باہر دیہاتاں دے اندر دودھ دا انتظام کیتا جاندا سی اس سال بھی 10-12 دائیاں اے جناب بنو سعد قبیلے دیاں مکے آئیاں انہاں چ ایک حلیمہ سعدیہ بھی سی اے دی سواری بڑی کمزور ایک تا دے کول ڈاچی سی ایک گدھی سی وہ بھی بڑی کمزور ڈاچی بھی سکی گئی اللہ اکبر اللہ ساریاں بیبیاں پہلا آ گئیاں حلیمہ سعدیہ دی چونکہ سواری کمزور سی اے دوسرے دن آئی اے ساریاں ہی میرے مصطفیٰ کو لے گئیاں نبی پاک دا تیرا ویک کے کہن لگیاں اے ہر کوئی بی بی آندی بچہ تے بڑا سونا ہے میں لے کے جاواں گی اے ساریاں تیار ہو گئیاں پر ایک وچوں مانتی جا پوچھ دی اے دے ابو دی دکان کا دیے اے دا ابو کی کاروبار کردا ہے اما جی آمنہ دے کلیجے نو رک پے گیا کہندیاں نے بھی بہن گل سن لو کری کری گل اے دا بابا تے کنی دیر دا ہی فوت ہو چکے ہے ساریاں ہولی ہولی کر کے نکل گئی بھئی یتیم کو سانو کی لبنا بیوہ عورت دادے دا کی پتہ ہے کہ نہ چل زندہ رہنا تے اے دے کو سانو کی لبنا تے ساریاں دا کھا کے نکل گئیاں حلیمہ سعدیہ فرما دیا نے میں دوسرے دن آئی تے پورے مکے چ بچہ کوئی نہیں پورے مکے چ مینوں پتہ لگا سردار عبد المطلب دے ڈیرے بچہ ہے وے مائی حلیمہ فرما دیا نے میں بھی جا کے کنڈی کھڑکا دیتی مائی آمنہ اگے ڈرن دیاں سن کتے گل کل والی نہ ہو جائے سیدہ حلیمہ کنڈی کھڑکا دیاں نے اما جی آمنہ فرما دیاں نے کون جی میں حلیمہ بنت زبیبہ مائی آمنہ فرما دیاں نے کیویں آئیاں دیکھ
अम्मा जी हलीमा फरमादियां ने पता लगा है तुहाडे कोले बच्चा मौजूद है। भाई आमना कहदियां ने हाँ जी बच्चा ते मौजूद है। अम्मा जी हलीमा कहदियां ने एदे अब्बे दी कादी दुकान है, की कारोबार करते ने। भाई आमना दे कलेजे नूं रुक पै जांदा है, तसलियां उंज देंदियां ने, समझांदियां पईयां ने, कहदियां ने नी हलीमा ए बच्चा बड़िया भागां वाला ही, अल्लाह पाक तैनूं बड़े भाग लाएगा, ए खाली मुड़ के ना जावी, इहनूं छड्ड के ना जावी। फरमांदियां ने इनू समझ यतीम ना छड़ जावी, ए लाल ना चोली विचों कढ जावी। इनू समझ यतीम ना छड़ जावी, ए लाल ना चोली विचों कढ जावी। ए लाल मेरा अनमुलाई, इनू सीने नाल लाल चुप करके। फरमादियां ने नहीं हलीमा इस वास्ते ना मुड़ जाई, ए बच्चा यतीम है, इनू ले जा, ए बच्चा बड़े भागां वाला ही, अल्लाह तैनू बड़े भाग ला छड़ेगा। तुम्हें यतीमां नाल प्यार करया कर, इस वास्ते कि तेरा नबी भी यतीम सी, नबी पाक नू यतीमां नाल बड़ा प्यार। ए ना होवे कोई बच्चा यतीम हो जाए तो उसदी जायदाद पे ही कब्जा कर, ना ना ना। एक दिन सुबह सुबह दा वेला नमाजियां विचों एक बंदा खड़ा हो गया, कहंदा सोहणिया नबिया मेरे निके निके यतीम भतीजे ने जिन्हां दा बाबा मैदाने जंग में शहीद हो चुकिया है। साडे गुआढ़ियां दी एक डिंगी खजूर है, जिहदियां कच्चियां खजूरां तोते ते लालियां टुक देंदे ने, ये कच्चे फोड़े साडे घर डिगदे ने, मेरे यतीम भतीजे अपने मुंहां विच पा लैंदे ने। हजरत तो बंदा एडा जालिम है, इन्हां बच्चियां दे मुंहां च उंगलियां पा के कच्चे फोड़े भी कढ लैंदा है। अल्लाह दे पाक पैगंबर जी चलो चल के सिफारिशां ता फरमा दिओ। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम सहाबा नूं फरमांदे ने चलो चल के इन्हां यतीमां दा पता लईए। नबी पाक इन्हां यतीमां दे करे गए, आपने इन्हां दे सिर दे उत्ते प्यार ते मुहब्बत दा हथ रखिया ते डिंगी खजूर वाले नूं फरमांदे ने ओए डिंगी खजूर वाले आजा मेरे नाल सौदा ला लै। ये कहंदा सोहणिया किवें सौदा लाना जे? नबी पाक फरमांदे ने ए डिंगी खजूर मैनू दे दे ते जन्नत च मेरे कोलों लै लई। लो जी कितना बड़ा सौदा है। आ डिंगी जी मैनू दे दे खजूर, और फरमा रहे ने मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते मेरे को जन्नत च लै ली। तो जन्नत च अल्लाह जानदा खजूरां भी एडियां एडियां होणगियां, उन्होंने गज गज दियां खजूरां लगियां होणगियां। इत्थे ते एडे एडे पोडे हैं ना कारी साहब। नबी पाक फरमांदे ने मैं 7 आसमानां तो उत्ते गया, उत्ते एक बेरी है, उस बेरी ते बेर वेख के आप फरमांदे चंगे घड़े जिड्डे सी, चंगी चाटी जिड्डे। लो जी एडा बेर होवे, एडा एडा बेर एडा हो सकता, खजूर गलती नहीं हो सकती। तो की गल जिन्हें खाने ने कुछ छोटे होणगे, तुसीं समझदे हो भी असीं एडे एडे होवांगे ना। आदे तुसीं 5-6 फुट्टे हो ना, किसी का कद 5 फुट, किसी 6 फुट, कोई बिरला 7 फुट भी है। एदा कद अल्लाह पाक ने जो जन्नत जाना है 90 फुट बना देना, 90 फुट। मैं भावें हाथ ना खजूरा तोड़ना फिर। सुभान अल्लाह सुभान। दुआ करो अल्लाह जन्नतियां वाले काम करने की तौफीक दे। नबी पाक के फरमांदे ने आ डिंगी जी खजूर मैनू दे दे ते मेरे को जन्नत च लै ली। ये है सी दुनियादार। कई बंदे दुनियादार होंदे हैं, कहंदा सोहणिया कौन मरे कौन जीवे, पता नहीं जन्नत च की गल बननी की नहीं। इत्थे गल करो इत्थे की देंदे हो। अल्लाह के पाक पैगंबर मायूस जा हो के आ गए। एक नसीबा वाला खड़ा हो गया, ये सड़िया नसीबा वाला सी, एक नसीबा वाला खड़ा हो गया। कहंदा सोहणिया सौदा ओदे नाल ही सी या कि जेड़ा खजूर लै दे ओदे नाल ही सौदा सी। आप फरमांदे ने तू खजूर लै दे, तेरी जन्नत दी खजूर दा मैं सामन। ते ओनू जाके आंदा भाई मेरे नाल सौदा ला लै, आ डिंगी खजूर मैनू दे दे। वो कहंदा किवें सौदा लाना ही? कहंदा मेरा बाग वेखिया ही ना? कहंदा हाँ जी वेखिया। मेरे बाग विचों 10 खजूरां लै लै, 20 लै लै, 30 लै लै, 40 लै लै, ते डिंगी खजूर मैनू दे दे। इन्हें समझा भी कोई गल बन गई, मेरी खजूर की कोई गल बन गई। अल्लाह अकबर अल्लाह। इन्हें सोचा भी शायद पागल होया खड़ा है, मेरे डिंगी जी खजूर है, ये पागल होया गया। आपके बाग तो चंगे बूटे 10-40 खजूर दे, आंदा चल फिर मैनू टक्के ला के निशान ला दे।
نشان ٹکے لا کے لا دے اینو خطرہ سی کتے سودے تو پھر نہ جائیں وہ کہندا کملیا تو تا چھتی من گیا میں کرو نیت کر کے آیا تھا سب کچھ دینا پہ گیا تے دے دیاں گا پر ڈنگی کھجور ضرور حاصل کراں گا او کملیا تو تا میرے نبی دی بات ہی نہیں سمجھے ہیں جنت دی کھجور تا ملنی ہے جے جنت ملنی ہے تا جو جے جنت مل جائے تو باقی پیچھے کوئی رہ گیا دعا کرو اللہ جنت عطا فرما دے مولانا لیاقت صاحب فرما رہے سن انہاں دے فرمان دے مطابق بلکہ انہاں دا فرمان ہی نہیں نبی پاک دے فرمان دے مطابق آج جڑے تسی مسیتی آئے بیٹھے ہو نا انشاءاللہ اس ویلے تسی جنتی جے یہ پتہ کنے فرمایا نبی پاک کہ جڑے قرآن سننا وہ سارے جنتی یہ بکری گل جان لگا کوئی جتی کسی بھی پا جائے کوئی کسی بھی پا جائے جو مسئلے ایس کرو سنو دیا تو پا چڑھو جان لگا چاڑ کے پیر چاڑ کے مسیتے آپ کو مولوی سنبھالے چلے ہاں دعا کرو اللہ جنتی رہن دی توفیق ایک کھجور لے کے نا میرے مصطفیٰ کو لے آیا آ کے کہنا سونے وہ ڈنگی کھجور تہاڈی ہوگی ذرا جنت دی کھجور دی میں ضمانت دیو آپ فرماتے ہیں میں محمد تیری جنت دی کھجور کا ضامن اللہ دیکھ یتیماں نال پیار کریا کر نبی پاک نو یتیماں نال بڑا پیار آپ نے فرمایا جڑا یتیم دے سر تے ہاتھ رکھدا ہے نا یہ ہاتھ تھلے جنے وال آن گے اللہ انہاں نیکیاں عطا فرما دے تو مائی آمنہ فرما دیا نے اینو سمجھ یتیم نہ چھڈ جاویں اے لال نہ چولی وچوں کڈ جاویں اے لال میرا انملائی اینو سینے نال لال چپ کر کے بی بی آمنہ نے میرے مصطفیٰ نو سینے نال لایا میرے نبی نے سجا دودھ پیتا کبے نو چھیڑیا بھی نہیں رات مکے گزاری میرے نبی بھی سو گئے دوسرا بیٹا عبداللہ وہ بھی سو گیا اما جی حلیمہ فرماندیاں نے اسی رات مکے گزاری میرے خامد نے جڑی سکی تے لسی داچی سی انہوں جا کے ویکھیا اللہ پاک نے سکی داچی دے تھنا چ دودھ پیدا فرما چھڈیا سی جدو میں اپنی گدی اتنے لے کے نبی پاک نو بیٹھی مائی آمنہ مائی حلیمہ فرماندیاں نے مینوں ایویں لگدا سی جویں میری گدی دا اللہ نے انجن ہی تبدیل کر دیتا ہے ساریاں سست رفتاریاں مک گئیاں اینی تیز ہو گئی جڑیاں بیبیاں کل دیاں تریاں تھی انہاں نوں بھی کراس کیتی جا رہی ہے اللہ انہاں ویکھیا نا گورو توڑ نظر آ رہی آکھن لگیا پتہ نہیں یہ ایڈی تیز سواری والی کون آ رہی دیکھا تے مائی حلیمہ اگے حلیمہ بنت زبید ہے ہاں جی تے پتہ کیا آ رہی نے سانو دسنی حلیمہ مائی نی کتھوں تیرے پاگ جاگ پے تیری غربت نو جانے خدائی نی کتھوں تیرے پاگ جاگ پے تے اما جی حلیمہ کی فرماندیاں نے جنوں کیتا نہ پسند کسے دائی نی اتھوں میرے پاگ جاگ پے اس سونے نو میں جاواں سینے لائی نی اتھوں میرے پاگ جاگ پے میرے نبی مائی حلیمہ دے کر اللہ نے برکتاں ہی فرما دتیاں رحمتاں ہی فرماتیاں مولانا کہندے نے جڑیاں آمنہ نے کڈا لال سونا تو جی نبی پاک سونے سن کے نہیں انہیں کی والے سچی گل کرے سونے سن کے نہیں شک تے کوئی نہیں نا داڑھی نال سونے کی بغیر داڑھی داڑھی تو بغیر تھا نبی پاک معاذ اللہ ہاں داڑھی نبی پاک سونے سی داڑھی نال داڑھی نبی پاک دے چہرے تے پھپ دی جڑیاں آمنہ نے کڈا لال سونا پتر جگ وچ انج کسے مائی دا نہیں پیتا شیر حلیمہ دا علم ہویا مرتبہ انج دا کسے بھی دائی دا نہیں دیندی لوریاں شیمہ محبتاں تھی ڈٹھا پیار انج پہن رضائی دا نہیں مکی ویر اتے میں تا مر مکی مینوں پیار ایڈا سکے بھائی دا نہیں اینوں ویکھ کلیجڑے ٹھنڈ پہ جائے اینوں ویکھ کلیجڑے ٹھنڈ پہ جائے پاویں جمیا اے میری مائی دا نہیں گھنٹہ درس ہو گیا اللہ پاک تہاڈی محبت قبول فرمائے میری حاضری قبول فرما لیں حضرت قاری صاحب تشریف فرمانے اللہ انہاں دی عمر چ برکت فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین